میرا امام اکبر نو چایا ہے ہاں نالا کی خیام دے کولائن میرا امام پہلی کائنات عبور کی تھی اکبر دو دے دے آئین تے ٹر دے آئین دوجی کائنات دے کولائن میرا امام اکبر دو دے دایا ہے ٹر دے آیا ہے ہاں نال لائی آیا ہے جداں پنجویں کائنات دے کول آیا ہے میرا امام رٹھے تا اکبر دا سر موڑے تو لاندہ پیا سر تو ابالا کے کاربلا دی گرم زمین تے بچھائیے اتے اکبر سمایا ہے اللہ گواہ میرا امام خیمے والے پاس ریدہ کھلائے تے رو گیا دیکھ لینا جنہ ملنا ہے میرے اکبر نو تے ہن جلدی جلا دیا میرا نہیں بچدا دہڑی لاندا ایندے ہاتھ تے پیر سیادہ دیاوا میریاں تریے بنا تے مینو پوتر کتے پرچاو نہیں دل ساندا میں کانڈ کر بنائی دے ہاتھ تے پیر